وہ مچھلیاں وانگو تاریاں لا پر پھر بھی تیری بو نہیں مکڑی پھر بھی تیری بو نہیں مکڑی یہ کر پہلا اپنی میں مکا پھر بھی تیری بو نہیں مکڑی پہلا اپنی میں مکا اور حضرت میاں صاحب رحمۃ اللہ علیہ فرماتے ہیں جے لاکھ واری اندر گلاب نبی تے میرے تے تیرے نبی دی شان حضور میاں صاحب بیان فرماتے ہیں اور فرماتے ہیں جے لاکھ واری اندر گلابوں تو یہ نت زبانہ نام انہاں دے لائق نہیں کی کلمے دا اللہ اکبر نام انہاں دے لائق نہیں کی کلمے دا کانا میں اپنی حاضری دا آغاز پیر سید وارث شاہ صاحب رحمت اللہ تعالی دی خوبصورت ربائی کہ تجھے نو معاف کرو اے ساڈیاں لڑائیاں کیڑیاں نے چھوٹیاں چھوٹیاں اے سرسائی تو اے مرلے تو اے گلی دے نوکر تو اے موڑ تو اونے میرے بچے نو ماریا اونے تیرے بچے نو ماریا او سنگیو جدوں ہر شے چھڑ جانی تے پھر کیڑی گل دی لڑائی اللہ اکبر جیوندی آئی تے تجھے نو معاف کر دیو گے تے معاف کر دیو گے اوتھے معاف کر دیتے جا سکتے ایتھے معاف کر دیو گے ایتھے آسانیاں بنڈو گے اوتھے آسانیاں حاصل کرو گے چوہی صاحب سبحان اللہ بڑے پتے دی گواہی پیش خدمت سبحان اللہ اس تو بعد میاں صاحب رحمۃ اللہ علیہ دے چند صحبت توجہ فرماؤ لکھیا لکھن وچ ازل تو سمجھ آ رہی ہے بیٹا تھوڑی کو کٹ کرو ایکسکیوز می اور ساؤنڈ والے تھوڑی جی کو بیٹا کٹ کرو تاکہ لوگوں کو سمجھ آ جائے